اما حلیمہ سونے نو ودیا کیتا نا تے سارا دن دروازے چی بیٹھی رہی تے رستہ اڑی کے سونے دا شام ہوئی نا شام ہوئی تے اما حلیمہ دے بچے جدو آئے نا کہ اما حلیمہ سب تو پہلے سونے نو چوم کے سینے لا کے پیار کر کے تے شیمہ نو پوچھ دیئے شیمہ کہ دن کیسا گزریا تے شیمہ کول بے کے کہہ دی اما تو تے کہہ دی سا محمد نو دھوپے نہ کھڑی فرمایا ہاں میں آکھیا سی تے آکھیا انہوں تے دھوپ لگ دی نہیں آکھیا کیوں آکھیا جوں گھروں نکلیاں بدر سایہ کر کے نال ہی ٹور دے رہے اے ٹردہ سی تے بدل ٹر دے سن اے رکدہ سی تے بدل رک دے سن اے کسی درخت دے نیچے بہندہ سی تے بدل اوپر آکے کھڑے ہو جاندے انہوں تے مت دھوپ لگ دی نہیں اما انہوں نہیں دھوپ لگ دی اچھا ایک دن حضور گئے نا اگلے دن پھر گئے نا تے تیسرے دن ٹرے تے اما حلیمہ نے سینے لا کے آکھیا اج نہ جاؤ اج نہ جاؤ میرا دل نہیں کردا جب نہ جاؤ نا جو میرا نہیں دل لگدا جب نہ جاؤ حضور رک گئے آکھیا اما جی میں نہیں جاندا اج نہیں جاندے ہن حضور گھر رہے نا دوپہر دا ویلا دوپہر دا ویلا ایک بکری سی جڑی اما حلیمہ نے حضور دے نامے لگائی سی اس دن میں تانوں سنا کے گیا شاید تو سب سنیا تے یاد ہوئے ایک بکری حضور دے نامے لگا دی تھی سفید رنگ دی بکری بڑی سونی جائی او دے چکالا والی کوئی نہیں بڑی نازک جی بکری تے اما حلیمہ حضور نے گودی چرا کے آکھیا شیمہ او بکری محمد دیئے ادھا دودھ میرا پتر محمد پیا کرے گا تے انہوں کوئی نہ مارے فرما دیا جدو بکری حضور دے نامے لائی نا تے او بکری دے نخرے ویکھن والے او ساریاں بکریاں دی چودری بن گئی کہ میں سونے دیاں او بکری دا کمال ایسی کہ جدو نبی پاک نو گوچ لے کہ اما حلیمہ بیٹھنا نا شام نو تے بکریاں چار کے آنا جیڑی بکری گزر دی سی حضور نو سجدہ کرنا باڑے سجدہ کرنا باڑے سجدہ کرنا باڑے انہیں آنا نا تے سجدہ کر کے تے قدم چمنے ایک دن چوما لگی تے اما حلیمہ فرما دی منو خیال ہے جانور کے دن مرے بچے نے نقصان ہی نہ دے وے اما حلیمہ اس طرح کر کے بکری نو دھکا مار کے کہہ دی ہٹ نہیں جا نہیں تے بکری ڈگ پئی اٹھ کے تے باڑے وال ٹور پئی تے مڑ کے کہہ دی دھکے نہ مار تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے تیرا ہی نہیں ساڈا بھی رسول انی رسول اللہ علیکم جمیعا انا ارسلناک کافۃ للناس بشیرا ونذیرا چونکہ وہ سارے اندر رسول ہے نا تو پیر دا ویلا تے اما حلیمہ نے ویکھیا شیمہ روندی عبداللہ روندے انیسہ روندی جنگل والو آ رہی اما حلیمہ نے ویکھیا بچے دے سانس پھلے تو رو رہے اما جی او بکری اما جی حلیمہ فرما دیا کی ہویا شیمہ کہہ لگی او جڑی ساڈے ویر محمد دی بکری سی نا انہوں شیر لے گیا اما حلیمہ تے رون لگ پئی کملی والے نو سینے لا کے سونے تیری بکری نو شیر لے گیا اجے 2.5 سال دی عمر سی اس ویلے حضور دی حضور ماں دے سینے لا کے کہ میں جی روو نا میں روندیاں ماما چپ کرانا آیا تسی نہ روو بکری میں لے آنا میں بکری واپس لے ہونا حضور اما حلیمہ نو سارے بہن بھائیاں نال لیا کر جنگل دے کنارے آگئے سیرت نگار فرما دے نبی پاک جنگل دے کنارے کھلو کے نا حضور نے فرمایا او جنگل دے شیرو ساڑی بکری واپس کرو میرے نبی اینا فرمائے تے جنگل دے سارے درندے پرندے چرندے شیر سارے کٹے ہو کے آ رہے اگے بڑیرہ جے شیر تے انہیں اگے بکری لائی ہے بکری لیا کے شیر نے میرے نبی دے قدمہ چ رکھی تے قدمہ چ رکھے نا تے قدم چوم کے کہندہ جی بکری نو پوچھ لو پٹھے بھی پائے نے تے پانے بھی پڑا ہے پانے میں پلایا نبی پاک نے اس طرح کر کے کن تو پکڑ کے نا شیر نو حضور نے فرمایا میری بکری کیوں لے کے گئے سو ہن تڑپ جاؤ گے شیر کہنے لگا جی ادبی نہ ہوئے تو تسی دسو اج بکریاں چارن کیوں نہیں آئے تسی کیوں نہیں آئے میرے آقا فرمایا امی دا دل نہیں سی نہ لگتا کہ میں نہیں آیا امی دا دل نہیں سی لگ رہا تسی بکری کیوں لے کے گئے ہو شیر کہنے لگا کملی والی میں بڑے رائے ہو گیا زندگی دا پتہ کوئی نہیں تو دل پتہ لگیا کملی والے بکریاں چارنے ہوندے ہیں سنیا میں درختاں پیچھے چھپ کے دید کردا رہا اج پتہ لگیا سرکار نہیں ہے مینوں خیال آیا کملی والے
کدھرے دیکھیا باج نہ مر جاؤ اسا سارے جانور نے مشورہ کیتا سونے دی بکری